سیانے ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے ٹر گئی کلیاں چھڈ کے ٹر گئی میرے سر دی ٹھنڈی ٹھنڈی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے اور درود و سلام انگنت لا تعداد بے شمار امام الانبیاء خطیب الانبیاء اور ساری کائنات دے رہبر و رہنما میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام سامعین محترم دوستو بزرگوں اور عزیز ساتھیوں نوجواناں دے اصرار دے تحت اور تسا احباب دی محبت اور تبلیغ دے اندر بطور حصہ چند گزارشات تہاڈے سامنے میں پیش کراں گا بیٹی دی عظمت اور مقام دے حوالے دے نال میرے تو بعد لاہور تو آئے ہوئے معزز مہمان اور یہ میرے بڑے بھائی بھی نے اور لاہور دے اندر الحمدللہ خطیب نے فضیلت الشیخ مقرر ذیشان حضرت مولانا
قاری محمد عمران بشیر صاحب حافظہ اللہ تعالی جو تواڈے سامنے تشریف فرما نے، میرے تو بعد فوراً انہاں دا خطاب عام شروع ہو جائے گا۔ دعا کرو اللہ سبنا دا مل بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے، اچھی آمین کہہ دیو۔ پریشان نہ ہویا کرو، یہ تہاڈا ٹائم بیکار اور ضائع نہیں جائے گا، بلکہ گناہاں دی بخشش اور گناہاں دی مغفرت دا ذریعہ بنے گا۔ اولاد اللہ ذوالجلال دی بہت بڑی نعمت ہے۔ اولاد دا مل جانا، اولاد دا عطا ہو جانا، یہ بہت بڑا شرف اور مقام ہے، اور سب تو پہلے انسان دا عقیدہ یہ ہونا چاہیے کہ اولاد جدوں بھی عطا کردہ تے عرش والا رب عطا کردہ، اور جدوں بھی سوال اولاد دا کرنا چاہیے تے عرش والے رب کولوں کرنا چاہیے۔ اور آؤ قرآن اعلان فرما رہے ہے، سپارہ 25واں سورت دا نام سورۃ الشورى، آیت نمبر 49 اور 50، اللہ ذوالجلال اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے، للہ ملک السماوات والارض۔ ایک بار کہہ دو سبحان اللہ، پتہ لگے کہ تسی ہوشیار بیٹھے ہو، جاگدے بیٹھے ہو، اور ویسے بھی قرآن و سنت سندیا ہوشیار اور بیدار ہو کے بیٹھیا کرو، اللہ تانوں جیندہ جاگدہ رکھے۔ اللہ فرماندے نے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ للہ ملک السماوات والارض، آسمانات زمینات اللہ ذوالجلال دی بادشاہی ہے، آسمانات زمینات دی اللہ ذوالجلال واسطے بادشاہی ہے، اے دیتے اختیار رب العالمین دا چلدا ہے، او اپنی قدرت والا، اپنا اختیار رکھن والا ہے، اپنی مرضیاں کرن والا، تے بادشاہ کیسا ہے؟ یخلق ما یشاء، جو او چاہے او ہوئی پیدا ہوندا ہے، اور جو نہ چاہے او پیدا ہو سکدا، جو چاہندا ہے پیدا کردا ہے۔ یہب لمن یشاء اناثا، جنوں چاہے اللہ ذوالجلال بیٹیاں عطا فرما دے، جنوں چاہے بیٹے
بیٹے عطا فرما دیوے او یزوجہم ذکرانا و اناسا اور جنوں چاوے رلواں می پا چھڑے بیٹے تے بیٹیاں عطا فرما دیوے اور اگر نہ چاوے بیٹے بیٹیاں کچھ بھی نہ عطا کرے انہوں کوئی پوچھن والا نہیں دی قدرت دے اندر کوئی دخل اندازی نہیں کر سکتا ہے اس واسطے بیٹیاں ہون بیٹے ہون کچھ بھی نہ ہوئے تے اختیار رب العالمین دائے قدرت رب العالمین دیے بندے نو پریشان نہیں ہونا چاہیے گھر دے اندر لڑائی اور فساد برپا نہیں کرنا چاہیے اللہ ذوالجلال بیٹیاں تے بیٹے دین تے قادر اور ایک بھی بات ذہن نشین فرما لو کہ جدوں اولاد منگنی ہے تے رب کولوں منگنی ہے تے جدوں منگنی ہے نیک اولاد منگنی ہے نیک اولاد دا سوال کرنا ہے اللہ دے پیارے خلیل علیہ السلام اللہ ذوالجلال کولوں دعا کر دینے پہ رب ہب لی من الصالحین اللہ میں نو نیک اولاد عطا فرما دے اللہ آؤ ذرا قرآن سنیں جی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان بھی سن دے جاؤ روایت صحیح مسلم شریف اندر موجود ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من آل جاریتین حتی انت بلغا جاء یوم القیامت انا وہو وزم اصابعہو فرماندے نے جنہوں اللہ ذوالجلال نے دو بیٹیاں عطا فرمائیا نے اپنی بیٹیاں دی تربیت کر دائے انہوں نے اچھی تعلیم دلوان دائے انہوں دی اچھی پرورش کر دائے انہوں دا خیال رکھ دائے ہر طرح دا انہوں دا خیال رکھ دائے فرماندے نے اے بچیاں اپنیاں پال دائے پیا ڈیوٹیاں رب رحمان دیا ہو رہی نے او ایتے دو بیٹیاں دا مقام ہے جندیا سے آدھا بیٹیاں نے او دا شرف دے مقام کی ہوئے گا دو بیٹیاں دی پرورش کرنے والا ہے فرماندے نے اے بندہ دو بیٹیاں دی پرورش کردائے جدوں جوان ہو جان اچھا دینی کرانا ویکھ کے نکاح کر دیندہ ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دے دن اے بندہ آئے گا میرے نال انج ہوئے گا جویں ہاتھ دیاں انگلیاں نال نے انج میرے نال ہوئے گا جی میں ہاتھ دیاں انگلیاں نال نے ایک اور روایت دے مطابق فرماندے نے جنہوں اللہ ذوالجلال نے بیٹیاں دے کے آزمایا ہے اللہ ذوالجلال انہاں بیٹیاں دی وجہ تو انہوں جہنم تو محفوظ فرما لیں گے جہنم دے اگے انہاں دی وجہ تو آڑ بن جاوے گی رکاوٹ بن جائے گی اور اے بات ذہن نشین فرما لو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جویں اللہ ذوالجلال دی تقسیم ہے نا تے اللہ ذوالجلال دی تقسیم تے راضی ہو کے جویں بندہ بیٹیاں نال پیار کر دے ایویں بیٹی
بیٹیاں نال بھی پیار کرنا چاہیے جویں بیٹے اللہ دی رحمت نے ایویں بیٹیاں بھی اللہ دی رحمت نے جویں بیٹے اللہ دی نعمت نے ایویں بیٹیاں بھی اللہ دی نعمت نے اور جویں بیٹیاں نو اپنی جائیداد وچوں اپنے زمین مربے تے گھر وچوں حصہ دینا ہے ایویں بیٹیاں نو بھی حصہ دیا کر بیٹیاں نو محروم نہ کریا کر جویں بیٹیاں دا تو باپ ہے ایویں بیٹیاں دا بھی تم باپ ہے اللہ اللہ تے کئی کہہ دیندے نے لو جی ایتھے ہن بھیناں نے اپنی مرضی نال زمین سانو معاف کر دیتی اے بھیناں کہندیاں نے اسی نہیں لیندے تسی لے لو انہاں دے نام ہی لگوا دیو اسی نہیں لیندے انصاف دے نال دسو کدے ایویں دی بھی مثال تسی سنی ہے کہ بھراواں نے آکھیا ہوئے بھیناں نو کہ تانوں زمین دیتی تسی لے لو اسی نہیں لیندے کیوں ممو صاحب کدے سنی ہوئے مثال کہ بھراواں نے آکھیا ہوئے بھیناں نو کہ تسی چلو غریب جے چلو تسی لے لو ماں جمیا جے تسی لے لو اسی نہیں لیندے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما نے تے ایک بندہ کول بیٹھا تے چھوٹا جہا معصوم جہا بچہ وہ دے کول آیا تے انہیں گلے نہ لگایا انہوں چمیا چٹیا پیار کیتا گود وچ بٹھایا تے تھوڑی دیر تو بعد ایدی معصوم جئی ننی جئی چھوٹی جئی بچی آئی انہیں باؤں پھڑیا تے سیڑ تے کر دیتا ہے واہ محبوب میں تیرے انصاف تو صدقے تے قربان جاؤں آپ کو ریا نہ گیا آپ فرماندے نے اللہ دیا بندیا تو انصاف نہیں کیتا کلے پیار دی وجہ تو محبت دی وجہ تو آپ فرماندے نے تو انصاف نہیں کیتا جویں بیٹے نال پیار کیتا ایویں بیٹی نال بھی پیار کرنا سی کیوں جویں بیٹا تیرا ہے اوویں بیٹی بھی تیری ہے تے کئی کہہ دیندے نے اسی بس ہن جہیز دے دیتا ہے ٹرک سامان دا دے دیتا ہے تے ہن بھار مگروں سر تو لے گیا تے ہن اے نام نہ لوے زمین دا حصے دا نام نہ لوے اور جڑی تقسیم رب العالمین نے فرما دیتی ہے او دے اندر میرا تے تیرا کی اختیار ہو سکتا ہے آپ علیہ السلام نے ایک پیار دی وجہ تو محبت دی وجہ تو فرمایا کہ تو انصاف نہیں کیتا ایتھے جائیداداں زمیناں حصے ہڑپ کر کے تے اے نانصافی اے دے نزدیک نہیں اے زمیناں مربے گھر دے وچوں حصہ نہ دے کے کہندا میں نانصافی نہیں کیتی اے اپنے آپ نو انصاف والا کہندا دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے اللہ جی میں بیٹیاں نو حصہ ملدا ہے او میں بیٹیاں نو بھی حصہ دین دی توفیق عطا فرمائے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جنوں بیٹیاں دی وجہ تو آزمایا گیا ہے اللہ ذوالجلال انہوں جہنم تو محفوظ فرما لیں گے آخری باتاں ذرا توجہ دے نال سماعت فرمانا ہے مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ تعالی دار السلام لاہور دے مصنف اپنی کتاب سنہری کرنے دے اندر ایک واقعہ لکھ دینے کہ ایک بندہ نا اللہ ذوالجلال دیا مرضیاں ہے اللہ نے انہوں 5 بیٹیاں عطا فرمائیا ہے ہر دفعہ اپنی بیگم دے نال لڑدا ہے اے بھی جہالت اپنی بیوی دے نال لڑدا ہے اللہ دی قدرت ایسی ہوئی کہ 6ویں دفعہ بھی اللہ نے بیٹی عطا فرما دیتی ہے
اللہ دی قسم میں کئی ایسے بھی ویکھے نے لکھاں کروڑاں دے مالک نے لیکن بیٹی ہوندی ہے تے الحمدللہ پڑھ دے نے، پھر بیٹی ہوندی ہے تے الحمدللہ پڑھ دے نے۔ اوے جہالت ہے کہ اپنی بیوی نو لڑنا، او دے نال جھگڑنا، فساد کرنا ہے۔ اسی طرح اے بندہ ہے، اے جاہل بندہ اپنی بیوی نال لڑدا ہے، بڑا غصہ کردا ہے، کہن لگا آج رات ایتھے ٹھہر لے، صبح ہوئے گی میں تینوں گھروں ہی کڈ چھڈاں گا۔ رات نو سوں جاندا ہے، اے خواب ویندا ہے، خواب وچ اے فوت ہو جاندا ہے۔ فرشتے اینوں پکڑ کے جہنم دے پہلے دروازے تے لے جاندے نے۔ جہنم دے پہلے دروازے تے اے دی چھوٹی جی معصوم جی بچی کھڑی ہے، ہاتھ اٹھا کے دعا کر دیے، اللہ تینوں پتہ ہے ساڈا باپ دنیا تے آن تے راضی تے نہیں سی، اللہ کدوں تیاں نو ماپیاں دا دکھ برداشت ہوندا ہے، اللہ ماپیاں دا صدمہ تیاں نہیں برداشت کر سکدیاں، اللہ ساڈے باپ نو جہنم تو محفوظ فرما لے، جہنم دے عذاب تو نجات عطا فرما دے۔ فرشتیاں پکڑیا انہوں جہنم دے دوسرے دروازے تے لے گئے، دوسرے دروازے تے دوسری بیٹی کھڑی ہے، تیسرے دروازے تے تیسری بیٹی کھڑی ہے، چوتھے دروازے تے چوتھی بیٹی کھڑی ہے، پنجویں دروازے تے پنجویں بیٹی کھڑی ہے، چھویں دروازے تے چھویں بیٹی کھڑی ہے۔ انج انہوں سامنے جہنم دے انگارے تے اگ نظر آئی تے اینو اکھ ایدی اکھ کھول جاندی ہے تے زاروں کی تار رون لگ پیندا ہے، نالے اکھاں چوں آنسو بہائی جاندا ہے، نالے سجدے وچ گر جاندا ہے، اللہ ذوالجلال دے کولوں توبہ کیتی جاندا ہے، نال آندا اللہ مینوں معاف بھی کر دے تے مینوں ستویں بیٹی اور عطا فرما دے تاکہ میرے واسطے جہنم دے سات دروازے ہی بند ہو جان۔ اللہ ہون مینوں پتا چلیا کہ بیٹی دی قدر کی ہے، اللہ اس واسطے بیگمانوں بیویانوں اینا نمانیانوں لڑنا نہیں چاہیدا، کیوں اے کملیا اے تیرے واس وچ نہیں تے اس وچاری دے واس وچ بھی ہو سکدا، اے تے رب العالمین دا اختیار ہے۔ تے کسے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا ترجمہ کیتا ہے، آخری گلاں دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے، جنہاں بیٹے بیٹیاں نال پیار ہے، ایک دفعہ کہو سبحان اللہ۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے، ہووے ساتھ نصیب نبی پاک دا بڑے اعلیٰ رتبے پا گئے۔ دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھاوے گا، دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھاوے گا، جیڑا پالے خوب سنبھالے گا اوتے اپنی آخرت بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے، ہووے ساتھ نصیب نبی پاک دا بڑے اعلیٰ رتبے پا گئے۔
اسلام دے قبل ہنیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی اسلام دے قبل ہنیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آئے مرشد تیرے میرے سی سارے جگ نو چمکا گئے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرمانگا ہووے ساتھ نصیب نبی پاک دا بڑے آلہ رتبے پانگا او بچی رون دی تے کرلان دی سی نالے رو رو ہاڑے پام دی سی بچی رون دی تے کرلان دی سی نالے رو رو ہاڑے پام دی سی زندہ دفنائی جام دی سی سونا رحمت بن کے آ گئے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرمانگا ہووے ساتھ نصیب نبی پاک دا بڑے آلہ رتبے پانگا او بچی خوشبوآں بھریا پھول لوگو جڑا لبے نہ بزاروں مل لوگو او بچی خوشبوآں بھریا پھول لوگو جڑا لبے نہ بزاروں مل لوگو اتے ہیرا ہے انمول لوگو ربانی مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرمانگا ہووے ساتھ نصیب نبی پاک دا بڑے آلہ رتبے پانگا اللہ ذوالجلال دی کولوں دعا ہے جو کچھ سنیا سنایا میرے سمیت اللہ سبنا نو عمل کرن دی توفیق نصیب فرمائے ہن میں خطاب واسطے دعوت دینا فضیلت الشیخ خطیب اسلام لاہور تو آنے والے معزز مہمان حضرت مولانا قاری محمد عمران بشیر صاحب حافظہ اللہ تعالی ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے ٹر گئی ہے کلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی